بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بھین بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بھین بھائیاں دا شکریہ جنہاں نے کہ ساڈے چینل ویہندے رہو، باقی جیہڑا دوسرے بھین بھائی نوں شیئر کر دیو۔ اسے طرح ساڈے چینل سپورٹ کیتی رکھو، باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہو جاواں گے۔ اور تے ماشاءاللہ کچن جیہڑا کافی ساری تیار کر لئی ہیگی، دیواراں دا وغیرہ جیہڑا کمپلیٹ ہو گیا، چولہا جیہڑا اوہ وی ماشاءاللہ تیار ہویا کھلا ہیگا۔ بس ہن جیہڑا اتوں لپائی جیہڑا اوہ کرن والی رہندی ہیگی۔ تے امی جان جیہڑا ایتھے مٹی جیہڑا اوہ گوندی پئی ہیگی، گو لیندی ہے تے فیر جیہڑا اتوں کچن نوں لپائی کردے ہیگے۔ ہاں جی، میں آکھیا میں مٹی گو کے رکھ لینی آں۔ ہاں جی۔ تے مڑ نعیم اللہ سوندرا کوئی بٹھو نے کاہ وی گو لیا تے کوئی بٹھو ہور ہو گیا نا۔ ہاں جی۔ تے مڑ بی ویکھیا نا مٹی تھڑدی پئی ہے۔ ہاں جی۔ تے مڑ نال ہور میرے نال لد تے کوئی جیہڑا نا گوہا اوہ چک تے مڑ لد لیساں۔ ہاں جی۔ بنا کے۔ غنی ہوراں اج ایدے باہر نہ جا۔ غنی دی امی جیہڑا تے شاہین اودے گئیاں ہون گیاں، مٹر چگن تے امی جان جیہڑا اتھے لپائی کردی ہوندی۔ تے غنی امی جان باہر نکل گئے۔ نکل جاندا پیا تے میرے ہی مٹی والے۔ ہاں جی، آ اپنی دکان تے گیا، ابو بندہ اس نپ لیسس۔ ٹھیک ہے، میں نہیں۔ ہاں جی۔ جاوے تے پر کسے شادے ہیٹھ وی نہ۔ ہاں جی، مٹی ماشاءاللہ بڑی زبردست امی جان نے تیار کر لئی ہیگی، وچ جیہڑا لد تے گوہا جیہڑا پایا گیا۔ اگلیاں سوانیاں جیہڑا لد تے گوہا جیہڑا پاندیاں آن گیاں تے تلے وغیرہ جیہڑا لمدیاں آن گیاں تے نال دیواراں وغیرہ جیہڑا لمدیاں۔ اس ٹائم تے پوت مالے ہی نہیں ہوندے ہن، ہتھاں نال لمدیاں تے لم کے نا تے انہاں دے توں منگر مارنا۔ ہاں جی۔ انہاں نال صاف ہونی زیادہ ہوندے نے نا، پکی ہو جاندی۔ ہاں جی۔ آئی کی شے رکھ دتا جی، میں بے ڈیزائن بنایا نے بے۔ ہاں جی، اس طرح دے اُتے جیہڑا ڈیزائن بناون گے۔ اک واری امی جان توں جیہڑا لمب لے تے فیر ڈیزائن وغیرہ ایہو جیہا میں بنا دیساں اُتے۔ اس نال لمبی جاسی، جے نہ لمبی جی تکنی اک ہور بنا لیساں۔ ہاں جی، بالکل جیہڑا مضبوط دیوار بن جانی، کیونکہ اک اک اٹ جیہڑا لگی ہوئے گی، بالکل ایہہ اتھے ہن جیہڑا ہلدی پئی ہیگی، کس جیہڑا لد گوہے والی جیہڑا مٹی اُتے لمبائی کرنی ہیگی، اس جیہڑا کافی مضبوط دیوار بن جانی ہیگی۔ آہ کیویں جیہڑا اک اک اٹ دی دیوار بنی ہوئے گی، ماشاءاللہ بالکل ہی جیہڑا مضبوط نہیں ہلدی ہیگی، کیونکہ لد گوہے نال جیہڑا لمبی ہوئی ہیگی۔ ہاں جی۔ ایہہ پوت ایویں تے نہ ہو جاندی سیمنٹ تے۔ ہاں جی، ایہہ امی جان سیمنٹ نال زیادہ جیہڑا ہوندی ہیگی پکی آ لد گوہے والی مٹی۔ ایہہ لمبیاں ہی پکی ہوندی ہے، ایویں تے نہ ہی نہ ہو جاندی۔ ہاں جی۔ پکی۔ تے ایہہ ماشاءاللہ بڑی سوہنی بن جاسی نا۔ ہاں جی۔ لمبی گئی۔ ہالی تائیں تے اوہ سوہنی نہیں بندی پئی، جیسے لمبیاں ہی سوہنی بندی۔ ہاں جی۔ چلو، اج جیہڑی لمبی گئی ہے، شاہین وی نہیں ہے، تے سیما وی نہیں ہے، میں وی اک جنی گھر آں۔ ہاں جی۔ جیہڑی لمبی گئی لمب لیساں، جیہڑی نہ لمبی۔ ہاں جی، شاہین تے سیم جیہڑا صبح صبح ہی ناشتہ کر تے جیہڑا روٹی پکائی آئی، اوندے نال جیہڑا کوئی نال مرچاں آن گیا، ناشتہ کر تے اودے جیہڑا مٹراں چلیاں گیاں آن گیا تے ہن جے امی جان آ لپائی کر لیندی تے فیر جیہڑا اسی مٹراں لے چلدے آں گے۔ ایہہ ہے نا، مڑو سانجھرے چگائیندے، مڑو ناگا منڈیاں تے دینے ہوندے آ۔ ہاں جی۔ تے اوہدی وجہ نال مڑ سانجھرے چگا نے، مڑ دوپہری تے چگیندے نہ، مڑ بندہ 10، 11 وجے تے جاوے تے مڑ اگلے دا اک اک گٹو وی نہیں بھریندا۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے باہرلی سائیڈ توں لپائی جیہڑا بالکل ہی مکمل ہو گئی تے اندرلی سائیڈ توں امی جان ہن جیہڑا لمدی پئی ہیگی۔ ہاں جی، میں آکھیا لمب لئیے، توں سامان نہیں، میں آکھیا چاہ بنا لا کول۔ ہاں جی۔ اوہ چاہ بنیندا پیا، کیونکہ سیما ہوری امی جان صرف نا روٹی کھا کے گئیاں ہن، اوہ وی مرچاں نال بنا کے دتیاں۔ ہاں جی۔ میں آکھیا تہاڈے مگر میں چاہ لے کے آ جاساں۔ ہاں جی۔ تے غنی وی نہیں کھلوندا پیا، تے میں آکھیا تھوڑی جیہی کچن میں مٹی لا لینی آں۔ ہاں جی۔ تے لا کے تے انہاں لئی چاہ لا جانی آں، تے سامان جیہڑا اوہ چاہ بنیندا پیا، تے مڑ چاہ وی نال پک جاسی تے مٹی وی نال لگ۔ ہاں جی۔ تے مڑ میں مٹراں لے وگ جاساں، کوئی انہاں نوں چگا وی لیساں۔ ہاں جی۔ تے کوئی انہاں نوں چاہ دے کے ہی آ جاساں۔ ہاں جی۔ غنی تے کھلوندا ہے وی نہیں پیا، لہذا مینوں کم کرن ہی نہیں پیا دیندا غنی تے۔ ہاں جی، ماشاءاللہ ہن تے جیہڑا بڑی خوبصورت دیوار لگدی پئی ہیگی، جنوں تے ڈیزائن وغیرہ بنے تے فیر جیہڑا زیادہ خوبصورت لگدی۔ ہاں جی، ایہہ پوت سکیاں ہی بننی، ہالی تائیں تے نا ایویں تھوڑے جیہے جیہڑے ہن نا، انہاں نوں میں پکیاں کردی پئی آں تے لمدی پئی آں۔ ہاں جی۔ اتوں مڑ ایہہ سوہنی بن جاسی جیسے سکیاں نا۔ ہاں جی۔ اوہ تے اتوں مڑ بھاویں لمبنی پئی تے لمب لیساں تے نہ لمبنی پئی تے مڑ جیہڑا اینوں پوچا مار لیساں۔ ہاں جی۔ اور ماشاءاللہ چاہ جیہڑا اوہ وی تیار ہو گئی ہے، زبردست۔ ہن جے اسی چاہ پی لیندے آں گے تے باقی دی جے نا شاہین سیم ہوراں کن دی لا جاندے آں۔ ہاں جی، میں عثمان نوں پیا نہیں اندر وچ گال ایتھوں جیہڑی ہے نا چاہ والی بوتل۔ ہاں جی۔ آپاں کول آئے نا، اگے ہا صحیح، ہن دا شیشہ بھج گیا، دکان دا مڑ شیشہ پیا وی نہیں ہے۔ ہاں جی۔ تے ایتھوں کسے کول لا کے نا، ایتھوں چاچی پیا لا کے اوندے وچ بوتل چاہ پا کے تے تسی کول پی لو۔ ہاں جی۔ تے اتاں نوں بوتل چاہ کر۔ محمد عثمان، آپاں کن دی پاویں نا، آپاں پی لیندے آں ایتھے ہی۔ تسی پی لو، ٹھنڈی ہے۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے اج جیہڑا کافی ساریاں عورتاں جیہڑا مٹر چگدیاں پیاں ہن گیاں۔ کل تے جیہڑا کوئی تھوڑیاں بہتیاں ہی آن گیاں، تے باقی امی جان جیہڑا چاہ بوتل پا دتی ہیگی تے اوہ وی جیہڑا آندی پئی ہیگی، تے باقی فیر جیہڑا شاہین ہوراں جیہڑا ایتھے دیندے آں گے چاہ۔ اور تے امی جان جیہڑا چاہ لے تے آ گئی ہیگی، تے شاہین ہوری جیہڑا ہن شاپر بھر رہیاں ہن گیاں۔ گٹو جیہڑا پہلے بھر دتے نیں۔ کنے گٹو بھرے نیں صائم؟ دو۔ دو، اک شاہین نے بھریا ہیگا تے اک جیہڑا صائم نے بھریا ہیگا۔ دو گٹو اج بھرے نیں تے کل جیہڑا اک بھریا نے گا۔ تقریباً امی جان 1500 روپیہ تے جیہڑا بن جانا ہیگا۔ چلو تھوڑا ہور، نہیں تاں کوئی آ دیاں جتیاں یا کوئی شے گھر چ نا جیہڑی چیز نہیں ہے، اوہ لے لیسیں۔ ہاں جی۔ گھر دا کوئی سودا لے لیساں، کوئی پتر گزارا جیویں دا ہو گیا، دی محنت نوں کیہڑا مہنا؟ ہاں جی۔ محنت کریے وی تے تاں کچھ بندا، ایویں تے نہیں نا۔ ہاں جی، تے امی جان توں جیہڑا چاہ پا دے تے فیر شاہین صائم ہوری پی لیسن، کیونکہ جیہڑا کافی ساریاں تھکیاں کھلیاں ہن گیاں۔ شاپر ہی واہ واہ سارے بھری کھلیاں ہن گیاں۔ اک آہ جیہڑا بھریا پیا ہیگا تے نال جیہڑا تن ایدھرلی سائیڈ تے بھرے پئے ہن گے۔ نہیں، میں ایہہ آہنی آں بھئی کل تاں توڑے بھرا نے تے اج شاپر بھران مالک۔ ہاں جی، اوہ نال امی جان شاپر ہی بھردے پئے ہن گے تے توڑے ہی بھردے پئے ہن گے۔ شاپر جیہڑا تول تے دینے ہوندے نیں گے، 5 کلو دے اک شاپر ہیگا۔ 5 کلو دے اک شاپر جیہڑا تول تے دینا انہاں گے تے باقی گٹو جیہڑا اوہ بھر تے دینا ہوندا انہاں گا۔ اچھا۔ تے امی جان چاہ جیہڑا پا دینے تے پی لیسن گیاں۔ سارو دن ہی اٹھیاں تھکیاں کھڑیاں۔ ہاں جی۔ تے کم میں وی پچھلا ایہہ 5 کلو دا شاپر نہیں ہونا ہے کہ تھوڑے ہونے نے۔ شاید ہو جاوے تے۔ ہاں جی، تولنے تاں اینے گے۔ کنڈا لا کے تے تولدے پئے نے۔ ہاں جی۔ ہاں جی، جتھے شاپر لائی کھڑے نے، ایلا نہیں شاہین چاہ۔ اوہ تاں بالکل چھوٹی جہی آہی۔ ہاں جی۔ اوہندے چ ہی مسیں ہی دوویں ہی کپ بنے نے، وادھو کپ تاں ہے وی نہ۔ ایہہ وی لے آندی ادوں گنی دے دادی کول لے آئی اے بوتل، میں آکھیا ساڈے کول ہے نہیں، تے اوہندے آہی تے صحیح تے شیشہ ٹٹ گیا۔ ہاں جی۔ ایلا نہیں سن۔ تے ہن میں شاپر بھر لینی آں تے جیہڑیاں ایہہ ہن، ایہہ چاہ۔ ہاں جی، توں بھر لے امی جان۔ ماشاءاللہ، کافی سارے شاپر جیہڑا بھری گئے ہن گے۔ اور ماشاءاللہ تے سارے مٹر جیہڑے تلی گئے ہن گے، بس ہن جیہڑا ساڈے والے ہی رہندے ہن گے۔ باقی جیہڑا آہ وی سارے تلے پئے ہن گے تے ادھرلی سائیڈ تے جیہڑا سارے تلے پئے ہن گے تے ایس سائیڈ تے جیہڑا تلے پئے ہن گے۔ باقی ہن ساڈے والے جیہڑے تلدے پئے ہن گے، بھائی سامر جیہڑا اوہ تلدا پیا گا۔ تے میں چا چا کے تے رکھدی پئی آں گڈی پا۔ ہاں جی، کیونکہ جیہڑا اوہ بھائی ولاگ جیہڑا نہیں بناندا ہیگا تے تاں دی وجہ جیہڑا اوہ نہیں آیا گا تے بھائی سامر جیہڑا تول رہیا گا۔ باقی پتہ نہیں ہن کنے شاپر ہوندے ہن گے۔ ہن ویسے تے جیہڑا تقریباً 10 12 تے امی جان شاپر ہن گے تے وچ جیہڑا ادوں ہی مطلب کہ انہاں شاپراں چ جیہڑا پا تے اودے جیہڑا پورے کرنے نا، ہاں جی، وزن پورا کرنا ہوندا گا۔ ہاں جی، تقریباً جیہڑا اٹھ نو تے بن جانے ہن گے۔ تن چار شاپر جیہڑا تلی گئے ہن گے تے باقی دوسرے جیہڑا تلدے ہن گے۔ دو شاپر آہ تلے پئے ہن گے تے اک شاپر جیہڑا وی تلی گیا گا۔ باقی ادھرلی سائیڈ والے جیہڑے تلی گئے ہن گے، جیہڑے ساڈے نہیں ہن گے، ساڈے والے صرف جیہڑا آہی ہن گے۔ تے امی جان، گٹو کنے بھرے ہن گے صائمہ ہوراں نے؟ گٹو دو بھرے نے تے انہاں نے مالکاں آکھیا بھئی تساں نا ہن گٹو نہیں بھرنے، گٹو مدا کے مڑو نا آکھیا تساں شاپر بھرنے۔ ہاں جی۔ تے ہاں جی، اک جیہڑا توڑا بھریا انہاں گے تے باقی جیہڑا اک گٹو ہور بھریا انہاں گے، اوہ جیہڑا شاپراں چ پا دتا انہاں گے۔ ایہہ وجہ نال شاپر بھران جی منڈیاں تے اوہ آہندے ریٹ سانوں تھوڑا لگدا تے سانوں گھاٹا بندا مال۔ ہاں جی، شاپراں نال زیادہ ریٹ لگدا ہیگا۔ شاپراں نال اوہ آہندے ساڈا حساب پورا ہو جاندا، تاں دی وجہ نال انہاں شاپر بھرا۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے مٹر جیہڑے سارے ہی تلا لئے ہن گے، تے ہن جیہڑا اسی گھر جا رہے ہاں گے۔ امی جان جیہڑا گھر واسطے مٹر لئی جاندی ہے تے وچ جیہڑا کپ ہی لئی ویندی ہے۔ میں تے ایہی آ چگے، میں جیہڑے جس چا تے دیون آئی آں، کوئی شاپر انہاں نوں بھرا ہے۔ ہاں جی۔ تے دووے میں آ چگے جیہڑے گھر واسطے لئی جانی آں، دووے آ برتن لئی جانی آں، تے صائم ہوری گھر واسطے اوہ چگدیاں ہوندیاں نے آپ واسطے۔ ہاں جی، شاہین تے صائم جیہڑے اتھوں گھر واسطے توڑدیاں پیاں ہن گے، تے امی جان جیہڑا تھوڑے کی لئی جاندی ہیگی۔ تے نالے نا جیہڑے میں انہاں محنت دے پیسے نالوں نال دے چھڑیندے۔ ہاں جی۔ ماشاءاللہ محنت دے پیسے وی انہاں کافی سارے بن گئے، 700 صائمہ تے شاہین دا دوواں دا بن گیا۔ ہاں جی، ماشاءاللہ، 700 روپیہ جیہڑا کل تے اج دا کہ کل دا وکھرے گا؟ ایہہ پتہ نہیں، نہیں، نہیں۔ کل دا وکھرے ہونا گا، اج دے ہی ہونے ہن گے۔ اج دا جیہڑا 700 روپیہ جیہڑا ملیا ہیگا۔ ماشاءاللہ۔ ہاں جی، 700 روپیہ اج جیہڑا دیہاڑی پئی ہیگی۔ کوئی نال کوئی نہ پیسے ہون والا کتنا تنگ بندہ۔ بالکل امی جان۔ تے بالکل پیسے ہونے نال بندہ کوئی چیز۔ ہاں جی، پیکج جیہڑا آپاں ختم ہون والا ہیگا تے تقریباً جیہڑا 600-700 روپیے دا تے جیہڑا پیکج لگدا ہیگا۔ پیکج مسے بچسی کوئی نہ کوئی تھوڑا گھنا۔ ہاں جی، چلو اج دے جیہڑے پیسے نا پیکج لوا لیساں تے جیہڑے کل دے نے گے انہاں دی کوئی ہور کوئی سبزی وغیرہ جیہڑا لا لیساں۔ کوئی جیہڑی گھیو وی نہیں ہے، کوئی شے جیہڑی بن گئی اوہ لا لیساں، جیہڑا بچ گیا نا۔ ہاں جی، تے باقی ماشاءاللہ تقریباً جیہڑا ہفتہ ڈیڑھ، تقریباً امی جان مہینہ ہی ہے جیہڑا چلنے ہن گے مٹر۔ ہاں جی۔ مہینہ تے چلن گے۔ محنتاں تاں ہن شروع ہو گئیاں، اللہ کرسی نا۔ اور توں آلو وی ہن، کی پتہ جے کوئی نال رل گئے نے تے او وی چگنے ہی ہن۔ ہاں جی، آلو تے جن مطلب کہ کوئی نال ہے، توں رشتے دار جن انہاں لیبر بنائی تے فیر جن رل تے جن سارے چگن گے۔ اگر جن انہاں نہ لیبر بنائی تے فیر جن اکلیاں کول تاں نہیں چگینی گے امی جان۔ او دو تناں کول نہیں چگیندے، آلواں دے جیہڑے کافی بندے چوکھے ہوون تاں آلو چگیندے۔ ہاں جی۔ کیونکہ انہاں دا نا تھوڑی جہی اوکھ ہوندی، او گٹو بھرنے ہوندے نے تے او بندیاں توں سوا چمدے وی نہیں۔ ہاں جی، باقی مٹر تاں مطلب کہ علیحدہ علیحدہ جن ہک ہک کر تے چگدے پین گے۔ باقی آلو جن مطلب کہ سارے رل تے جن چگنے ہوندے نے کہ 15-20 جنے سارے رل تے جن آلو چگدے ہن گے۔ ہاں جی۔ باقی جے کوئی ہور نال رل گیا تے تاں صحیح، جے نہ رلیا تے فیر جن آلو راہن دیساں، نہ چگساں۔ ماشاءاللہ زندگی رہی تاں آپاں پت محنت کرنی ہے، جتنی کو ہوئی اتنی ہے۔ ہاں جی۔ چلو ٹھیک ہے امی جان، چلو فیر گھر چلدے آں گے۔ تے باقی ایتھے دوسرا مٹراں تے ماشاءاللہ جن تقریباً مہینہ ڈیڑھ جن کافی ساری محنت ہونی ہے گی۔ اتھوں جن مٹر چگ تے جن ماشاءاللہ کافی سارے جن پیسے کماواں گے۔ ماشاءاللہ بڑے زبردست ہے، جن تک جن کافی سارا پھل جن اتے لگا کھڑا، جن کچے ہن گے، باقی پکے پکے جن سارے ہی توڑ لینے گے۔ اور ماشاءاللہ تے کچن جن کمپلیٹ ہو گئی، تے امی جان ہن جن جھاڑو پھیردی پئی ہیگی۔ رنگ وغیرہ جن بعد وچ مرساں کہ اس ٹائم جن سک گئی۔ ہاں جی، ایہہ ہالی تاں سنی ہے۔ ہاں جی۔ جے سک گئے نے تاں اس ویلے نوں پوچا مار لیساں تے میں آہنی چلاں جیہڑا کر ہے نا کچن دا، او ادھر رکھ لیندے۔ ہاں جی، سارا سامان جن اتھے رکھ لیندا ہے تے محمد عثمان توں رکھ دے فیر۔ تے او تاں دی وجہ نال اس پاسے راہ تے پیا ہویا تے اتھے میں آکھیا رکھ لیندے آں تے جس چونا مارنا ہویا مار لے۔ ہاں جی۔ باقی رنگاں وغیرہ وگ گئے تے فیر جن زیادہ خوبصورت لگسی ہے۔ جن ڈیزائن وغیرہ جن اتے بنانے ہن گے۔ ویسے تاں امی جان اس طرح سادہ ہی جن اچھی لگدی پئی ہے۔ سوہنا تے ایہہ وی لگدا پیا تے باقی نا ڈیزائن بنا لیساں، ڈیزائناں نال گھنا سوہنا لگدا۔ چلو چ ویکھ لیساں، جے اک ڈیزائن بنا لیساں، جے صحیح لگدا تے بنائی رکھساں۔ ہاں جی۔ تے جے نہ لگا تے مڑ نہیں بنی۔ ہاں جی۔ ویسے مینوں تاں اس طرح جن سادہ اچھی لگدی پئی ہے۔ تیرے دل ہے تے اسے طرح دا بنا لینے آں۔ ہاں جی، چلو جویں کہ مرضی بنی نا اوویں ہی کر لیساں گے۔ ہاں جی، اتے ڈیزائن بنانے پئے تاں صحیح، اگر نہ بنا تے تاں ہی صحیح ہیگا۔ تے ایہہ وی جیہڑا سک گئی تاں جی اتوں نا ٹھڈ ہے۔ ہاں جی۔ تے کوہیڑ چوندے پئے تے ٹھڈ دی وجہ نال ایہہ سکنا وی جاپدا۔ جدوں سک گئی، دو دیاں نوں سکی تے تناں دیاں نوں سکی۔ ہاں جی۔ فیر مڑ بنا کے تے مڑ بھیناں بھائیاں نوں جتنے کہنے مڑ وی کھساں۔ ہاں جی۔ اور تے ادھا ولاگ جن میں کل بنایا گیا تے بس ہن جن تھوڑا بہت ہی اج ولاگ بنایا ہے۔ ماشاءاللہ ہن جن صبح ہو گئی تے ہن میں جن کالج جا رہیا گا داخلہ اپنا کراون تے۔ اور اج دا ولاگ تہانوں تمام بھین بھائی نوں کیہو جیہا لگا، کمنٹ کر کے جن ضرور دسیا تے۔ اور اج دا ولاگ جن ہن بنانا ہے گا، ادوں کالج واپسی تے جن بناواں گا۔ ایہہ والا ولاگ میں اتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔